علی سیندہ ابا آکھ دے آدھے نے زمل الہو اسم النبی ما اسم ہی خود رب نے کرم فرمایا ہے اپنے نام دے نال محمد سیندہ نام ملایا ہے جدوں بھی مؤذن منارے تے آیا ہے پہلے اشہد اللہ الہ الا اللہ فرمایا تھک اذان دے وچ اشہد ان محمد رسول اللہ آیا ہے اے رب نے آپ کرم فرمایا ہے اذان وچ بھی یار نو جدا نہیں فرمایا تینو تے میں نو سبق پڑھایا کچھ لوگاں نو سمجھ نہ آیا انہاں ایویں شور مچایا لیکن چاچا جی آدھے نے اگلی گل ہو رہے اے دے وچ چاس چوکھیے او کی آدھے نے شک لہو من اسم ہی لے یو جلہو فضل عرش محمود وہذا محمد سنو شاکوٹ والو جناب ابو طالب کہتے شک لہو من اسم ہی اے جیڑا نام محمد اے دا اوریجن کیے اے دا مصدر کیے اے بنیا کتھوئے او چاچا جی آدھے نے شک لہو من اسم ہی رب نے اپنے نام دا کلیجہ چیر کے شک اوہی بندہ پیا نات پڑھ دائے جیڑا میرے مدنی نو ایمیں سوانا پھر سینے نال لانا پھر فرمانا اکھنا یا محمد انکا لمبارکن اے برکتہ والے بھتری جیا یہ ساری کتابوں میں ہے کانا یحبہو حبن شدیدہ حارث پرے ہو بھائی علی پرے ہو میرا محمد نیڑے آ انکا لمبارکن روٹی دا ویلا آیا چاچی چاچے دوواں نے پروگرام بنایا اسا پترانو کھان نہیں دینا کسے نو نیڑے آن نہیں دینا روٹی نو ہاتھ لان نہیں دینا جدوں تکر محمد مبارک آونا نہیں اسا کسے نے کھانا کھانا نہیں تو تے 15ویں صدی دی پیداوار نہ آنکھ نہ منہ نہ نک اوے جنہ نے جایا ہے جنہ دے گھر آیا ہے انہاں نے فرمایا ہے شک لہو من اسم ہی رب نے اپنے نام دے کلیجے نو چیر کے وچوں محمد عربی دا نام کڈے آئی اے عربی لوگ جدوں بول دینے دلیل نال بول دینے پہلے دعویٰ کیتا میرے نبی دے چاچے نے اگو دلیل دیتی انہاں لوکاں پوچھے اے تیرے بھتریجے دا جیڑا نا ہے تو آدھا ہے رب دے نا دے وچوں سینے وچوں نکلے او کہنجے انہیں آکھیا ہوئے بھولے لوگو عربی ہو فضل عرش محمود جیڑا عرشاں والا خدا ہے او دا نائے محمود تے بچو وانو کٹ کے میم لا چھٹی سے بن گیا محمد نہیں سمجھ آئی اوے جیڑا محمود ہے محمد او دے وچ موجود ہے اے جیڑا محمود ہے او دے وچ محمد موجود ہے مزے دی گل اے وے جیڑا مانا محمود